پہلے تسی ٹرو تو صحیح نا، اپنی فوج ٹورو، پھر جناب رسول اللہ دی مدد آنی۔ پھر پتہ ہے نا حضرت خالد بن ولید ایک باری کلے ہزاراں دے لشکر جا وڑے، لشکر نے گھیر لیا تے صحابہ بیٹھ کے جناب اتھے گلاں کر رہے سن تے کوئی ستے ہوئے سن تے حضور ابو عبیدہ بن جراح دی خواب وچ آئے، فرمایا تو ایتھے ستا پیا خالد تے پھس گیا۔ پھر ابو عبیدہ بن جراح گھوڑے تے زین پائی تے خالد نوں گئے تے گھیری کھڑے، تسی کیویں آ گئے؟ کہنے لگے یار آرام جے نہ آیا تو میں کہ چلو لکھاں نال آج کلے ہی لڑیے۔ او بادشاہ اٹھو قبلہ، اللہ تعالیٰ نے تہاڈیاں بڑیاں صلاحیتاں دتیاں، ہندوؤں دے جتنا اسلحہ ہے او دے وچ کفر دی بدبو ہے۔ ہندو جتنا مرضی اسلحہ بنائے، ٹرمپ جتنا مرضی اسلحہ بنائے، او دے وچ کفر دی بدبو ہے، تے تسی جڑا اسلحہ بنایا ہے جو محمد عربی دے دین دا نور ہے۔